صحیح بہت کہ میں صحیح ہاں میرے کو بکواس نہ چھوڑو نمبر چھوڑیں کوئی مسئلہ نہیں انہوں نے بہت ٹائم سے 180 ڈوکتے میں جناب کی نظر کرنا پیا جو کچھ تا یار خیال کریجے دکھ نہ کہندے نال کریجے گال ہے لگتی گولی وانگو سوچتے انکھوٹ گال کریجے یا کتا 100 جو رزق روزی و عام دیندے خوشیاں جگ جا تمام دیندے وہ جہن تے راضی تھیندا انکھوٹ حکوم کو اعلیٰ مقام دیندے آخری کتا جو سیر دے نال پا اڑتے رہندن راہ صدمے بڑھتے رہندن انکھوٹ بندے غیرت والے نسلیں تونی لڑتے رہندن جعفری صاحب میں میرا اندازہ ہے کہ شعر کا بے زور نال سناؤنے پہ گئے کچھ تھوڑے معاملات جڑے میں جیسا پہ عملہ ہونے دے ہوتے تھوڑے خون دی روانگی واسطے نو جو تو ہی سردار تا اپنی جا اسا اپنی مار تے کھم دے ہیں سارے ڈیک ہتھا تے چھالے ہیں اسا غیرت نال کمم دے ہیں تو ہی سردار تا اپنی جا اسا اپنی مار تے کھم دے ہیں سارے ڈیک ہتھا تے چھالے ہیں اسا غیرت نال کمم دے ہیں تیرا غیرت ہے والخوف بھی ہر غیرت مند کو بھم دے ہیں اسا خود سردار ہے سی تیرے سر تے تہنا آمدے ہیں کہ تیری تک انسان تے نہیں پاؤں کیوں تو طاقت والی انسان جو چھو نت ظلم کریں دی ہینے تے تو اندر دا حیوان جو چھو تیرا مالک انسان کے اندر دا تو اندر دا بیمان جو چھو تے کو سچان کھوٹڑا سکاؤں آکھے تو وقت دا وڈا خان جو چھو آخری بند سرکار جو تو ایم پی اے دا مان نہ کر تو ایم این اے دا مان نہ کر تے کو اسا سب کچھ یار بڑھائے تے ساڑھے بارے کیا سوچے اسا تیڑا کتنی میار بڑھائے وہ کچھ سوچ نہ ساڑھی راتج تھا اسا تے کو با اختیار بڑھائے ساڑھی اڑکھٹ گان سب رول نہ ہو تے وقت دہک سردار بڑھائے ساڑھی اڑکھٹ گان سب رول نہ ہو تے وقت دہک سردار بڑھائے کمال محبتہ السلام علیکم